کڑیے، توں تے یاد کیتا ہویا اے۔ سچ، جدوں میں گرافٹ دا کم کردی آں نا، تے اکثر میں ریڈیو ہی لانی آں۔ Okay, okay. اکثر میرے کناں چ ہینڈ فری ہوندی اے، ایف ایم لگا ہوندا اے۔ تے ہن کی تسی کر رہے سو، کی بنا رہے سو؟ میں کچھ نہیں، میری چھوٹی سسٹر دی نا انگیجمنٹ اے۔ جمعے رات تے۔ اچھا، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ، کل یعنی کہ صبح 1:30 بجے دی یعنی کہ ٹرین نکلدی میلسی توں لاہور دی۔ ہاں، ہاں۔ تے بہواں گی تے لاہور جاواں گی ماشاءاللہ۔ Okay, okay, very good. Decoration فیر اوہنے جو جو ارینجمنٹ کیہا سی، سارا سامان منگا کے رکھیا اوہنے۔ اچھا، ماشاءاللہ۔ ہن جا کے ڈیکوریشن کراں گی خود۔ مطلب تیاری پوری ہے نا اوتھوں ذہن وچ۔ اور ایہی دیکھو، یقین کرو، زندگی ایہی ہے۔ جی۔ انجوائے کرنا اپنے فنکشنز نوں، اپنی لائف نوں، اپنے ویلے نوں، اوہدی قدر کرنی۔ اور ایہہ چھوٹیاں چھوٹیاں خوشیاں جیہڑیاں نیں، ایہہ تہاڈے جیون نوں بناندیاں نیں اور یادگار ہوندیاں نیں۔ جی۔ سچ، جو شریک ہوندے نا، بہت کچھ کردے نیں۔ اچھا۔ اور کہندے کہ چھوٹی جیہی زندگی ہس کے گزار لو، بھلا 2 دن دی اے تے 4 دن دی۔ تیرے نال کی کردا شریکاں نے، مینوں ایہہ دس۔ نہیں، گل کر رہی آں۔ ہن میری شادی میلسی چ ہوئی اے۔ میں چھوٹی سسٹر وی اپنی میلسی چ لے گئی آں۔ ہاں، ٹھیک اے، چنگا کیتا۔ تے بس اوہ جیہڑے چاچے تائے نیں نا، فیر تہانوں پتہ کہ شریک ہون تے فیر اوہ نہیں تے اوہناں نوں خوش ہونا چاہیدا کہ دھی دھیانی ویاہی چلی اے اپنے گھر۔ کی اوہ اوہدا رشتہ آپ لینا چاہندے سن؟ جی؟ اوہ کی آپ لینا چاہندے سن رشتہ، نا خوش نیں؟ نہیں، آپ تے چاچی گھر منگی سی تے میں کہیا نہیں، اسی لینی۔ اچھا، اچھا۔ جی، تے اوہناں نے نہیں لئی تے میں ابو ہوراں نوں کہیا کہ ابو، رشتہ اچھا اے۔ ٹھیک اے۔ تسی کر لوو، تے ابو ہوراں نے رشتہ کر لیا۔ زندہ باد، ایہہ تے بڑی اچھی گل اے۔ جی۔ اپنے چھوٹے بھیناں بھراواں دا خیال رکھنا، اوہناں دیاں خوشیاں دا خیال رکھنا۔ جی، جی، ہاں جی۔ جیوندے رہو، تہاڈے نال گل کر کے بہت اچھا لگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت مہربانی۔ Thank you, thank you. اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔